بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر ہے اک نویں غزل دے نال، اک نویں ویڈیو دے نال کہ پریا پت سیانپ مکی۔ پریا پت سیانپ مکی، جگ تے رولے رہ گئے نیں۔ پریا پت سیانپ مکی، جگ تے رولے رہ گئے نیں۔ ٹر گئے سب سیانے لوکی، گونگے بولے رہ گئے نیں۔ تے تاہیوں مڑ مڑ پیکے گھر ول جان نوں میرا دل کردا اے۔ تاہیوں مڑ مڑ پیکے گھر ول جان نوں میرا دل کردا اے۔ اڑیو بابل دے گھر میرے گڈیاں پٹولے رہ گئے نیں۔ تے مرنوں پچھے ایسے پاروں میری شکل پچھانی گئی۔ مرنوں پچھے ایسے پاروں میری شکل پچھانی گئی۔ سجنا میرے مکھ تے تیرے ناں دے تولے رہ گئے نیں۔ سجنا میرے مکھ تے تیرے ناں دے تولے رہ گئے نیں۔ تے لمیاں لٹاں نے چمکایا درویشی دا کاروبار۔ لمیاں لٹاں نے چمکایا درویشی دا کاروبار۔ مٹی وچ فقیری رل گئی، ساوے چولے رہ گئے نیں۔ تے ساری عمر اڈیک جیہدی وچ سینے بھانبڑ مچدے رہ۔ ساری عمر اڈیک جیہدی وچ سینے بھانبڑ مچدے رہ۔ اودوں آیا یار جدوں ہڈیاں دے کولے رہ گئے نیں۔ ساری عمر اڈیک جیہدی وچ سینے بھانبڑ مچدے رہ۔ اودوں آیا یار جدوں ہڈیاں دے کولے رہ گئے نیں۔ تے میں بدکار کچجی بھیڑی، بد شکل چنڈالن جیہی۔ میں بدکار کچجی بھیڑی، بد شکل چنڈالن جیہی۔ یار گدا جد بانہہ پھڑی، فیر سارے اوہلے رہ گئے نیں۔ پریا پت سیانپ مکی، جگ تے رولے رہ گئے نیں۔ ٹر گئے سب سیانے لوکی، گونگے بولے رہ گئے۔